الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله بدلے اندر جڑے اللہ ذوالجلال والاکرام نے سانو نبی پاک علیہ السلام دے ذریعے کچھ حدود و قیود دا سانو پابند بنایا ہے. انسان نو چاہیے کہ ان احسانات دے بدلے اللہ ذوالجلال اور اسے پاک پیغمبر دیاں حداں دا پابند رہے. اسی طرح جتنے دیگر احکامات نے روزہ ہے، نماز ہے، حج ہے، زکات ہے، او دے نال نال ایک اور فریضہ او ہے قربانی دا کہ اپنے جانوراں دے گلیاں تے چھریاں چلانا اور انہاں نو اللہ دے رستے اندر قربان کرنا. اصل اندر عام زبان اندر دا معنی اے بندا ہے کہ اللہ دے رستے اندر اپنے جانور قربان کرنا. اگر دوسرے معنی اندر دیکھا جائے تو ہر وہ چیز قربانی ہے کہ جیڑی اللہ ذوالجلال والاکرام دا قرب حاصل کرنے واسطے کیتی جائے. وہ چاہے مال دی قربانی ہوئے، وہ چاہے اولاد دی قربانی ہوئے، اور پاویں اپنی جان دی قربانی کیوں نہ ہوئے. یعنی ہر ایسا عمل کہ جڑا اللہ دی رضا اور اودا قرب حاصل کرنے واسطے کیتا جائے انہوں قربانی آکھیا جاندا ہے. آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر جناب محمد ذرا پیار نہ کہو صلی اللہ
علیہ وسلم نبی پاک علیہ السلام تے قرآن آیا اور نبی پاک دی زبانوں اللہ نے اعلان فرمایا تے کی آکھیا اللہ ذوالجلال فرماندے نے کل ان صلاتی کل سونیو تسی کہہ دیو ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین محبوب پیغمبر علیہ السلام جی اپنی زبان نبوت چو اعلان فرما دیو ان صلاتی بے شک میری نماز و نسکی تے میری قربانی کرنا و محیایا تے میرا زندہ رہنا و مماتی تے میرا دنیا تو چلے جانا للہ رب العالمین واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاوا آئیے ذرا غور کر دے جانا قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی میں رب اعلان کر رہا ہوں انا آتیناک الکوثر سونیا محبوبا اساں تانوں خیر کثیر عطا فرما دیتا ہے اساں تانوں حوض کوثر عطا کر چھڑیا ہے فصل لربک وانحر اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی فصل لربک پہلا اپنے رب واسطے نماز پڑھو کی کرو نماز پڑھو فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی نماز پڑھو تے پھر قربانی کرو پہلا نماز پڑھو پھر اللہ دے رستے اندر جانور قربان کرو آئیے ذرا قرآن دے کا تیسرا مقام اللہ فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم اللہ ذوالجلال والاکرام نے قرآن اندر اعلان فرمایا اللہ فرماندے نے مینوں تواڈیاں قربانیاں دا گوشت نہیں پہنچدا مینوں تواڈیاں قربانیاں دا خون نہیں پہنچدا ولكن يناله التقوى منكم اللہ ذوالجلال والاکرام فرماندے نے مینوں تواڈا تقوی چاہیے مینوں تواڈا للہیت چاہیے مینوں تواڈی خشیت الہی چاہیے پروانیو قرآن دیو گجراں والیو ایک گل میں کہنا چاہواں گا تسی اللہ دے رستے اندر جانور قربان کر دیو جڑا گوشت بندا ہے اس گوشت دا وزن کرنا ممکن ہے جڑا خون نکلدا ہے اس خون دا وزن کرنا بھی ممکن ہے لیکن اللہ نے جڑی آخر تے گل فرمائی ہے وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے مینوں تواڈے دلاں دا تقوی چاہیدا تقوی دا وزن ہو سکدا بولو ہو سکتا ہے تقوی دا وزن نہیں جے ہو سکتا سونیو جڑے جانور لیندے ہو جڑی عام دنیا نے ویکھنی ہے اونوں مزین کر دے ہو تے جڑا رب نو چاہیدا اونوں کیوں نہیں جے مزین کر دے اور سونیو تقوی نو مزین کرو نا اپنے دلاں نو مزین کرو خشیت الہی نال اپنے دلاں نو مزین کرو تقوی نال میں قربان جاواں میں صدقے جاواں آئیے ذرا غور کر دے جانا میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا قربانی دی قبولیت دیاں 3 شرطاں نے او شرطاں کی
یقین ہے ذرا نوٹ کر کے لے جاؤ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ قربانی دا ارادہ رکھدا ہے انہیں اللہ دے رستے اندر اپنا جانور قربان کرنا ہے پہلی شرط کی ہونی چاہیے اودی قبولیت دی آقا علیہ السلام فرماندے نے او مواحد ہوئے کی ہوئے مشرک دی قربانی قبول بولو مشرک دی قربانی جڑا اللہ نہ شرک کردا ہے او دی قربانی قبول کوئی نہیں نمبر ایک تے نمبر دو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نمبر دو اخلاص ہونا چاہیے ریاکاری ہونی چاہیے ریاکاری نہیں ہونی چاہیے سیلفی نہیں ہونی چاہیے دکھلاوا نہیں ہونا چاہیے ملے داراں نال مقابلہ نہیں ہونا چاہیے اور یار ایویں مذاق کہتے اپنی قربانی دا بیڑا غرق نہ کر لویں کہتے اپنا اجر ضائع نہ کر لویں کہتے ریاکاری تیرے دل وچ نہ آ جائے اخلاص مک گیا اللہ ذوالجلال والاکرام تیری قربانی نو قبول نہیں فرمان گے اس واسطے قربانی کرنی آ تے اپنے دلوں ہو کے کر اخلاص نال کر مخلص ہو کے قربانی کر دکھلاوا نہ کریا کر ریاکاری نہ کریا کر ریاکاری تو بچیا کر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تین بندے ایسے نے کہ جنہاں نال اللہ جہنم نو پڑکان گے اور یار گجرا والیا او جہنم تے اگے ہی بڑا تپدا ہے پیا اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر نے فرمایا تین بندیاں نال اس اگ نو پڑکایا جائے گا سونیو کیڑے کیڑے آقا فرماندے نے نمبر ایک قاری قرآن دا حافظ ہے قرآن دا قاری ہے عالم دین ہے نمبر دو آقا علیہ السلام نے فرمایا سخی آدمی ہے جڑا اللہ دے رستے اندر سخاوتاں کردا ہے تے نمبر تین نبی پاک علیہ السلام نے فرمایا جہاد کرن والا اے جدوں قرآن دا قاری اللہ دے دربار اندر پیش ہوئے گا تے اللہ ذوالجلال والاکرام سوال کرن گے قاری جی آئو تے کی لے کے آئے ہو میرے واسطے کی کیتا جے تے آکھے اللہ سونیا میں تیرے قرآن دیاں تلاوتاں کردا رہیا میں تیرے قرآن نو لوکاں تک پہنچاندا رہیا تے اللہ فرمان کے کذب دا جھوٹ مارنا ہے بکواس کرنا ہے تو تے اس واسطے قرآن نو یاد کیتا لوگ تینوں قاری آکھن لوگ تیریاں تعریفاں کرن لوگ آکھنے دی آواز بڑی چنگی ہے تے اللہ فرشتیاں نو آرڈر دین گے اینو پھڑ لو تے پٹھیاں کر کے جہنم دے وچ چھوڑ دیو تے دوسرے نمبر تے آئے گا سخی سخاوتاں کرنے والا ہاں میرے واسطے کی کر کے آیا ہے اللہ میں تیرے رستے اندر مال قربان کردا رہیا میں یتیمہ تے مسکینہ تے بیوگاں تے خرچ کردا رہیا اللہ فرمان کے کذب دا جھوٹ مارنا ہے پیا تو تے اس واسطے سخاوتاں کردا سے لوگ تینوں سخی آکھن لوگ تیریاں تعریفاں کرن فرشتیوں پھڑ لو اینو تے پٹھیاں کر کے جہنم دے وچ چھوڑ دیو تیسرے نمبر تے آیا جہاد کرنے والا آقا علیہ السلام نے فرمایا خیالی والے ہو جہاد ایڈا اعلی عمل جے نبی پاک نے فرمایا شہید دا قطرہ خون دا زمین دے بعد وچوں ڈگدا اللہ دی زندگی دے سارے گناہ پہلا ہی معاف کر دیندے نے لیکن ایتھے کی ہویا ایتھے اخلاص مک گیا تے ریاکاری آ گئی ہے اللہ فرمان کے میرے واسطے کی کر کے آیا ہے اللہ میں جہاد کر کے آیا تیرے رستے اندر اپنی جان لٹا کے آیا اللہ فرماندے نے کذاب دا جھوٹ مارنا ہے بیا فرشتیوں پھڑ لو تینوں پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیو اس واسطے جیڑا بھی عمل کرنا ہے او دے اندر ریاکاری نہیں ہونی چاہیے او دے اندر دکھلاوا نہیں ہونا چاہیے صرف اللہ نو راضی کرن واسطے نمبر دو تے نمبر تین آقا علیہ السلام نے فرمایا تیرا مال حلال دا ہونا چاہیے مال دی شرط کی ہے حلال ہوئے حرام مال لوکاں دے مال تے لوکاں دے پلاٹاں دے لوکاں دے مکاناں تے لوکاں دی دکاناں تے قبضے کر کے تے بندہ قربانی کرے تے اللہ قبول کر لین گے نبی پاک علیہ السلام نے مثال دے کے سمجھایا ہے آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ بیت اللہ دا طواف پیا کردا ہے حج واسطے گیا ہے
تے بیت اللہ دا طواف کردیاں پڑھ دے لبیک اللہم لبیک، اللہ میں حاضر تے عرشوں تو آواز ہوندی ہے لا لبیک ولا سعدیک، تیری کوئی حاضری قبول نہیں، استغفر اللہ، تیری کوئی حاضری قبول نہیں، لا لبیک ولا سعدیک، تیری کوئی حاضری قبول نہیں۔ اللہ کیوں قربانی، کیوں حاضری قبول نہیں؟ آقا علیہ السلام نے فرمایا مطعمہ حرام ومشربہ حرام، تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، اوے حرام دا کھا کے حرام دا پی کے تے حرام دے پیسیاں دا احرام پا کے تے اتھے آکنا لبیک، کوئی تیری حاضری قبول نہیں، تیرا کھانا بھی پینا حرام دا، تیرا پہننا حرام دا۔ اس واسطے مال دی قبولیت چاندے ہو، قربانی دی قبولیت چاندے ہو، تین شرطاں ذہن اندر رکھو، اپنے جانوراں دیاں گلیاں تے چھری چلام تو پہلا اے تین باتاں ذہن اندر رکھو، عقیدہ صحیح ہوئے، نمبر 2 اخلاص ہوئے، دکھلاوے تو پاک ہوئے، تے نمبر 3 تیرا مال حلال دا ہوئے، انشاءاللہ اللہ ذوالجلال والاکرام تیری قربانی نو ضرور قبول فرما لیں گے۔ اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا الحمدللہ رب العالمین۔ بیمارہ واسطے صحت دی دعا فرماؤ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اذہب الباس رب الناس واشفی انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاد عطا فرما۔ اللہ جو قرضیاں دے بوجھ تلے دبے نے، مولا قرضیاں تو نجات عطا فرما۔ اللہ سی تیرے بڑے گناہگار بندے، خطا کار بندے، مولا اپنی رحمت نال ساڈے گناہ معاف فرما۔ اللہ ساڑے سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ اپنی رحمت نال جو قرضیاں دے بوجھ تلے دبے نے، مولا قرضیاں تو نجات عطا فرما۔ اللہ جب تک زندہ رکھی اسلام تے رکھی، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان فرما، خاتمہ بالخیر فرما، نبی پاک دے ہتھوں جامے کو سر نصیب فرما۔ اللہ جو صدا دے دکھی نے، بیمار نے، لاچار نے، مولا شفا عطا فرما۔ اللہ ساڑے چو جنہ دے والدین عزیز و اقارب فوت ہو گئے نے، انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما۔ اللہ نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، پاکستان دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما، اسلام نو عظمت رفتہ نصیب فرما، اسلام دے ویریاں دشمنانو تباہ و برباد فرما۔ اللہ اپنے اس کا نورین دی دنیا تک آباد فرما، جو انہوں آباد رکھ دینے انہوں دیا کرانو آباد فرما۔ اللہ میرے مشفق، میرے بڑے مہربان حضرت مولانا سلیمان شاہ کرزاوی حفظہ اللہ تعالی، اللہ انہوں دیا حج دیا ساتھا، اللہ انہوں دیا حاضریاں قبول فرما۔ اللہ جتنے حاجی گئے نے سب دا حج قبول فرما۔ اللہ سانو گناہگارانو بھی اپنے کر دی حاضری نصیب فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین۔